سال دا بچہ لے کے نا تے مائی میرے نبی دی بارگاہ جا گئی تے بچہ نبی کریم دے سامنے بٹھا کے مائی دیوار نہ لگ کے رون لگ پئی رسول عربی نے مائی نو فرمایا مائی میں تے روندے چپ کر آنا آیا تو میرے وہ آ کے رو رہی ہاتھ جوڑ کے کہہ لگی کملی والے روما نہ تے کی کراں 9 سال دا پتر ہو گئے ترس گئیاں کدے ماں آکھے ادھا باپ روند کدے ابو آکھے بہنا رو دیاں کدے ویر گلا کرے تے مائی رو کے کہنے لگی کملی والے میرا پتر بولدا نہیں ایک گونگے سونیا تے ہاتھ جوڑ کے کہن دیئے کچھ کروے سونیا تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو واہ مائی تیرے عقیدے تو صدقے جاواں اسی لکھاں روپیہ لگا کے کعبہ ویکھن جانے ہاں تے مائی نو تے کعبہ گوانڈ لگدا سی پر وہ کعبے نہیں نہ گئی وہ کعبے والے دے محبوب کو لا گئی تو کہ مائی دا عقیدہ ایسی سونے جنہوں تو نہ دے میں انہوں کعبے والا بھی کدوں دیندہ ہے رب انہوں نے دیندہ جنہوں نے مور مدینے دا تاجدار لگا کے دے وے ہاتھ جوڑ کے کہنے لگی کچھ کروے سونے ہاں جوانوں اس طرح کر کے نہ میرے کی کر دیو کدے آواز کم کدے اوپر کدے نیچے بیٹا کوئی ماحول بناؤ کی کر دیو اس طرح کر کے میرے نبی نے اس بچے دی تھوڑی دے نیچے ہاتھ رکھیا تے چہرہ اٹھا کے نا تے اکھ وچ پا کے تکے آسو میرے دل دے کر گیا 100 ٹکڑے ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں یا انج کماں کی ادی ہاتھ چ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندہ وار بھی نہیں حفاظ کرام یا انج کہہ لواں ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے جی میں پر کے سرائیاں رکھیاں نے میرے نبی نے اکھ بچے دی اکھ چپا کے مٹھا جا بول کے حضور فرماندے نے بولدا نہیں تے بچہ چپ دوسری اری مٹھا جا بول کے حضور فرماندے نے چل ہن بولیا کرنا انہیں فرمایا تے بچہ گلاں کرن لگ پیا ماں دوڑ کے سینے لا کے کہنے لگی بے 9 سال بلاندی رہیاں بولیا نہیں تیرا ابا بلاندا رہیا نہیں بولیا وہ تیریاں بہنا بلاندیاں رہیاں نہیں بولیا اج نبی واری کی میں بول پیا ہوئے بچہ ماں دے گلے پاواں پھا کے کہنے لگا کہتا ہے اماں بلایا تے بڑی آنے میں نہیں بولیا محمد ورگا مٹھا کسے بلایا ہی کوئی مٹھا کسے بلایا ہی نہیں تے میں بولیا ہی نہیں تیرے بولیں تو صدقے جاواں تو بولیں تے پھر پتھر بھی بول دینے تو بولیں تے پھر گونگے بھی بول دینے اور جڑے کدے نہیں نہ بولے پھر جدو کملی والا بول دے نا ایسا ناطق ہے میرا محبوب کہ جڑی غیر ناطق مخلوقات ہیں کملی والا بول دے تو بھی بول دینے ان اجازت ہوئے تے میں پڑھا رل کے پڑھو گے میرے نال بھائی وہ بندہ ہاتھ کھڑا کرے جدھر لنگر مدینے آؤں ہے اتھے ہی رکھو میں ویکھنا کنے نہیں بلا ہاتھ کھڑا کیتا ان اتھے ہی تو انہوں ویسے بابر ہارونی صاحب نے ہاتھ کھڑے کروا کے دس دیتا کہ کیویں کا ہاتھ کھڑے کری دینے اور ماشاءاللہ عادت ہو کہنے ہو روچے کرو تے میں کہنا بس اتھے ہی رکھ کے نا ہن میرا رل کے میں پڑھ لگا او پتھراں تو کلمے پڑھا جاندا ہے اتھے ہی ہاتھ رکھے نا ان مل کے سارے میرے نال پڑھی ہے او پتھراں تو کلمے پڑا جاندا ہے تسکی آنکھ جورا ادا جاندا ہے او پتھراں تو کلمے پڑا جاندا ہے تسکی آنکھ جورا ادا جاندا ہے اوڈ بیڑے ترا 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 جاندا ہے
کرا جاندا اے تے گنگیاں تھی گلاں کرا جاندا اے او گنگیاں تھی گلاں کرا جاندا اے او پتھراں تو گلے میرا دل کردہ تسی پڑھو میں سنا حافظ محمد اکرم نقشبندی صاحب دے صاحبزادہ صاحب ایک گڈا خوشبخت بچہ ہے کہ دا باپ بھی حافظ قرآن اے بھی حافظ قرآن اللہ انہاں دی دین دی خدمت دا صدقہ انہاں نو بھی قیامت تک رب انہاں دی نسل نو اپنے یار دی دین دی خدمت لی قبول فرما لے انہاں میرا دل کردہ تسی پڑھو تے میں سنا ہاتھ بلند کر کے آنکھو او پتھران کلے تے سکیاں کھجورا اگا جاندا اے اوٹ بیڑے ترا جاندا اے اوٹ بیڑے ترا جاندا اے تے گنگیاں تھی گلاں کرا جاندا اے او گنگیاں تھی گلاں کرا جاندا اے او پتھراں تو گلے میں بڑا جاندا اے تے سکیاں کھجوراں اگا جاندا پتھرا تو کلمے پڑھا جاندا ہے وہ ایڈا مٹھا بول دے کہ دے وچ دا خدا بول دے اے جڑا قرآن کا رسا پڑھا کے گئے نا یہ قرآن میرے تیرے نبی دی بولی دا نام ہے تسا گھر وچ کوئی وہ توتا رکھیا ہوئے نا بولن والا توتا جنہوں پنجابی چ رات ہوتا کہندے نے جی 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 جنہوں رات ہوتا کہندے نے وہ ساڑھے ورگیاں گلہ کردہ انہوں جو سکھائیے نا وہی بول دے لوگوں نے دور دور تو ویکھنا ہوتے نے انہوں دے گھارے کو توتا ہے وہ ساڑھے ورگیاں گلہ کردہ ہے یہ دا مطلب ہے جڑا توتا ساڑھے ورگیاں گلہ کرے وہ سانو سونا لگ دا ہے جڑا کملی والے ورگیاں گلہ کرے وہ رب نو بڑا ہی سونا لگ دا ہے ایک قرآن میرے نبی دی بولی دا نا ہے خوشبخت لوگ ہو جنہوں اللہ قرآن دی محبت صاحب قرآن دی محبت عطا کرے میری ملت دے نوجوانوں رسول کریم علیہ السلام نے اس عاشق رسول علامہ محمد اکرم نقشبندی صاحب نے قرآن تے صاحب قرآن دی محبت ہی نہیں دیتی میاں صاحب فرماتے نے جو کچھ ہٹی دے وچ ہووے سو کڑنا بنجارے ہک بنجارے موتی ویچن ہک من کے کجکارے دکان چ جڑا سودا ہوئے نا دکاندار نے اوہی دینا ہوندا ہے نہ ہوئے تے دکاندار کہندا جی کسی ہور کولو لے لو میرے کولو نہیں یہ دا مطلب ہے کہ قاری محمد اکرم نقشبندی صاحب نے جڑا انہیں سینے چشک رسول دا سودا بنڈے ہے یہ دا مطلب ہے کہ انہوں دی دکان چے سودا چوکھا موجود سی بھائی موجود سی تے بنڈے آنا یہ دا مطلب ہے کہ انہوں دے سینے دے اندر نبی پاک دا عشق تے قرآن مجید دا عشق اتنا زیادہ سی کہ انہیں سیدیاں چا ونڈ کے بھی نہیں مکا یہ دا مطلب ہے دیوے نال کروڑاں دیوے بھی بال دئیے نا تے پہلے دیوے دی لوگ ہٹ دی نہیں اسے ایک چراغ نے بیکھو کتنے چراغ بالے کتنے چراغ بالے کتنے بھی سینے روشن کر دیتے میاں صاحب فرماد نے بال چراغ عشق دا میرا تے روشن کر دے سینہ دل دے دیوے دی روشنائی جاوے وچ زمینہ قرآن کی ہے پڑھا قرآن بھائی تو اسی بول دے نہیں میں کیوں پڑھ دے وہاں میں رات بھی لاہور سے پہلے قصور تقریر کی تھی پھر لاہور میں پہنچیا تقریباً کو صبح 4 بجے دھند بھی اندھا دھند سی کل تو صبح پھر میں تقریباً 9:30-10 بجے گھر پہنچیا ہون ایک تقریر لاہور کر کے پھر توڑی خدمت حاضرہ اجے میں پھر واپس جانا ہے کل پھر لمبا سفر ہے رات نو یقین کرو توڑی پیشانیاں چمکدار نوجوانہ دیاں توڑی سبحان اللہ دی جڑی میری تھکاوٹ اتار دے دی ہے میری تھکاوٹ اتارو میں تنہوں مدینے تک لے جاؤں ہن قرآن کی یہ سنیے
اللہ نے ارشاد فرمایا ولا رطب ولا یابس الا فی کتاب مبین ولا اصغر من ذلك ولا اکبر الا فی کتاب مبین کل صغیر وکبیر مستطر ونزلنا علیک الكتاب تبیانا لكل شیء کل ما فی کتاب مبین اللہ نے رضا فرمایا کائنات کو خشک تے ترچیز ایسی نہیں جدہ دی کر قرآن دے اندر نہ ہوئے فرمایا وَلَا أَصْغَرَ مِنْ ذَلِكَ وَلَا أَكْبَرَ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ فرمایا کائنات کو چھوٹی تے بڑی چیز ایسی نہیں جدہ دی کر قرآن دے اندر نہ ہوئے فرمایا كُلُّ صَغِيرٍ وَكَبِيرٍ مُسْتَطَرٍ ہر چھوٹی بڑی چیز نہ صدران دے اندر اللہ نے رشا فرمایا وَنَزَّلْنَا عَلَيْكَ الْكِتَابَ تِبْيَانًا لِكُلِّ شَيْءٍ اللہ نے فرمایا کملی والے آؤ اصلا تیرے تے قرآنی و نازل فرمایا جڑا ہر چیز نہ بیان کر دائے اللہ نے مقدی موقع دیتی فرمایا کُلٌّ فِي كِتَابٍ مُبِينٍ پروردگار نے فرمایا سارا کچھ قرآن چے سارا کچھ قرآن چے سارا کچھ قرآن چے قرآن محمد سینے سارا کچھ قرآن چے تے قرآن نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت آستانہ علیہ چورا شریف آستانہ علیہ چورا شریف سارا کچھ قرآن چے تے قرآن محمد سینے وچ مت سمجھے آجے کہ آج جڑے مدرسیاں دے پڑھے نے خبریں نہ کل علم تھوڑا ہے تے او جڑا کالج تے یونیورسٹی دا جڑا انگلش بڑی روانی نال بول دے لوگ کہندے نے بڑا پڑھیا لکھے انگلش بول دے میں تنوں دساں جڑا قرآن پڑھیا ہوئے او بولو یار سبحان اللہ مولا علی کو لکھ بندہ آیا حضرت انہیں آکے نہ تے مولا علی مرتضی شیر خدا حیدر کرار نو کہنے لگا علی میں تیرے کل 10 سوال پوچھنے نے تینوں ایک دا بھی جواب نہیں ہونا فرما کیوں کہنے لگا علی سوال مشکل بڑے نے امام حسن دا بچپن سی تے آپ سے ہنے جو کھیل رہے مولا علی فرما لگے حسن بیٹا ذرا میری گل سنو امام حسن مجتبہ آکے بابا جان دی گود وچ بیٹھ گئے تے مولا علی اس بندے نو فرما لگے او جڑے تیرے مشکل سوال نے نا او میرے حسن کو لو پوچھ لے او ویکھ کے کہنے لگا علی تے بچہ ہے مولا علی فرمان لگے بچہ ہے پر علی دا بچہ ہے علی دا بچہ ہے فرمایا سوال پوچھ وہ امام حسن مجتبہ کو پوچھن لگا کہ حسن ذرا دسیا جے اللہ نے کائنات سارے تو طاقتور تے سخت چیز کی بنائیے امام حسن مجتبہ نے فرمایا پتھر کہنے لگا پتھر نالو طاقتور کیے فرمایا لوہا جڑا پتھر نو کٹ دے دے کہنے لگا لوہے نالو زیادہ طاقتور کیے فرمایا آگ جڑی لوہے نو پگھلا دے دیئے انہیں آکھیا آگ نالو طاقتور کیے فرمایا پانی جڑا آگ نو بجھا دے دے انہیں آکھیا پانی نالو طاقتور کیے فرمایا بادل جڑے پانی نو چکے پھر دے رہن دینے انہیں آکھیا بدلہ نالو زیادہ طاقتور کیے فرمایا ہوا جڑی بدلہ نو اڑائی پھر دیئے انہیں آکھیا ہوا نالو زیادہ طاقتور کیے فرمایا ہوا دا فرشتہ جڑا حکم دے دے ہوا چل دیئے انہیں آکھیا ہوا دے فرشتے نالو طاقتور کیے فرمایا موت دا فرشتہ جنہیں انہوں مار دینا ہے انہیں آکھیا موت دے فرشتے نالو طاقتور کیے فرمایا موت جنہیں انہوں بھی مار دینا ہے انہیں آکھیا موت نہ طاقتور کیے فرمایا میرے رب دا حکم وما کان لنفس ان تموت الا باذن اللہ کتاب مؤجلا فرمایا میرا رب دا حکم جدے حکم نہ موت ہوندی ہے او دے 10 سوال پورے ہو گئے اٹھ کے ٹر پیا تے دروازے چ جا کے مڑ کے کہندا محمد تے بچیاں دا حال ہے
زندہ باد. ہن جنوں سمجھ آئی ہو بول یا حسن یا حسین. بے شک بے شک. یا حسن یا حسین. یا حسن یا حسین. زندہ باد. ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ. بابا جی تو سبھی زندہ باد زندہ باد. ماشاءاللہ. ہن بولو سبحان اللہ. یار جوانہ طرح بولو سبحان اللہ. اے ساڑھے پنجاب بچ بچہ پیدا ہوئے نا تے باپ دا دل کردہ انہوں چاچو گڑتی دیوے یا دادا گڑتی دیوے تے ماں دا دل کردہ انہوں نانا گڑتی دیوے یا ماموں گڑتی دیوے. تے چل دی کی دیئے او تو انہوں پتہ ہی ہے نا. بولو پتہ تو انہوں ہے پر جے چاچا پلیکھے نا گڑتی دے لے نا تے بچہ بڑا ہو کے شرارت کرے تے ماں بیویاں چ بیٹھ کے کہندی ہے اوترا چاچے تے گیا ہے. گڑتی دیتی ہوئے نا ماموں نے تے بچہ شرارت بھی کرے تے ماں بیویاں چ بیٹھ کے بڑی خوش ہو کے کہندی ہے ماشاءاللہ ماموں تے گیا ہے. ادا مطلب ہے پنجاب دی ماں نو پتہ بچہ گڑتی تے جاندا ہے. او سنی ماما دے پترو سچی دسیو او جنہ گڑتی چ محمد دی زبان چوسی سی انہاں محمد تے نہیں سی جانا تے ہور کدے جانا پھر انہاں محمد تے جانا سی نا جنہاں نے گڑتی چ محمد دی زبان چوسی ہوئے. ایک دن میرے نبی نے نا کھجور کھا کے تے گٹھلی سٹی. ایک بچہ بیٹھا او بچے دوڑ کے جا کے گٹھلی پکڑی منہ چ ڈالی تے چوس رہا. کیا تربیت کر دیا سن مدینے دیا ماما. ایک آج دے بچے نے تسی ویکھن دے ہو کی حال کر چھڑے ہونا محفل دا. تربیت دی کمی ہے نا. مدینے دیا ماما پتہ کی کر دیا سن. مدینے دیا ماما صبح صبح بچے نو پانی دے ڈول دے کے تے مسجد نبی چ بھیج دیا. حضور ممبر اج مصلی تے بیٹھے ہوندے فجر پڑھ کے تے بچے ڈول سامنے رکھ دیندے. حضور اپنے یداللہ والے ہاتھ پانی دے برتن چ ڈبو دیندے تے بچے پانی لے جاندے. مدینے دیا ماما سارا دن روٹی بھی اسے پانی نال پکاندیاں سن, آٹا بھی اسے پانی نال گوندیاں سن, ہانڈی بھی اسے پانی چ پکاندیاں سن. تے بچے وڈے ہو کے پھر عاشق رسول پیدا ہوندے سن. آسی تربیت. امام ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ فرماتے ہیں ایک دن میرے نبی تہجد دی نماز پڑھ رہے. ایک بچہ آکے نا تے پیچھے کھلو گیا تو اس بچے نے میرے نبی وال ویکھ کے نا تو سکتے غور کیتا ہے کہ تواڈے گھر سال 2 سال دا بچہ ہوئے تے ماں یا باپ نماز پڑھدا ہوئے نا تے بچہ مصلی تے اگے آ کے بیٹھ جاندا ہے. او بھی رکوع کردا ہے تے او بھی سجدے کردا. حالاں نو پتہ نہیں رکوع کی ہے تے سجدہ کی ہے پر او کردا ہے. کیوں؟ ادا مطلب ہے بچے او نہیں کردے جو ماں پہ کہندے نے, بچے او کردے نے جو ماں پہ کردے نے. اج ہر جتنے تشریف فرماؤ ہر ایک دا ایتھے دل کردا کہ میرا بچہ میرا فرما بردار ہو جائے. اولاد نو فرما بردار کرنے واسطے تسی بیکن ہاؤس وچ پڑھاندے ہو, بلوم فیلڈ ہال وچ پڑھاندے ہو, سٹی پبلک سکولاں وچ, انگلش میڈیم سکولاں وچ, بہترین یونیورسٹیز جامعات وچ پڑھاندے ہو. کیوں؟ میرا بچہ میرا فرما بردار ہو جائے. اولاد نو فرما بردار کرنا ہے تے کلیہ ایکو ہی ہے. اپنی اولاد نو اپنا فرما بردار بنان دی کوشش نہ کر, کدے نہیں بننی. اولاد فرما بردار بنانی تے ایکو ہی کلیہ ہے. اپنی اولاد نو کملی والے دا فرما بردار بنا دے, تیری آپ ہی فرما بردار ہو جائے گی. اے ویکھنا اوکاری صاحب نے کیسا کلیہ ورتے ہیں. انہاں کملی والے دے فرما بردار بنا دیتے ہیں. پتہ سی نا جڑے کملی والے دے فرما بردار ہون نہ او استاد دے بے ادب ہوندے نے نہ او ماپیاں دے بے ادب ہوندے نے. قاری صاحب نے سینے چ عشق رسول پیدا کر دیتا. کانے دے والی صلی اللہ علیہ وسلم نو بچے دی ادا پسند آئی. میرے وال ویکھو نبی کریم نے بچے نو پکڑ کے برابر کیتا, او پھر پیچھے, پھر برابر کیتا, پھر پیچھے, پھر برابر کیتا, پھر پیچھے. نماز مکمل کر کے حضور اس بچے نو فرمان لگے, بیٹا میں تینوں برابر کھڑا کردا سا, ہوندا کیوں نہیں سا؟ قاری صاحب اس بچے جڑا جواب دیتا اج دی محفل دا نچوڑے. حضور نے فرمایا بیٹا میرے برابر کیوں نہیں کھڑا ہویا؟ نکے نکے ہاتھ جوڑ کے کہنے لگا کملی والے آ میں تیرے برابر کیوں کھلواں؟ امی کہندے نے شب معراج نبی تے سارے آئے سن پر تیرے برابر تے کوئی نبی بھی کھڑا نہیں سی ہویا. تے جتھے کوئی نبی دم نہ مارے میری کی جا سونے میں تیرے برابر کھلو جاواں. اب میرے وال ویکھو اے انج کر کے میرے نبی ہاتھ چکے. میں کونین دے والی نے عرض کیتی اللہم فقہو فی الدین. عرض کیتی یا اللہ اس بچے نو دین دا فقیہ بنا دے, اینو دین دی سمجھ عطا فرما.
وہ بچہ پھر بڑا ہو کے قرآن مجید دا پہلا مفسر بنیا جنہوں کہندے نے ترجمان القرآن. حضرت عبداللہ بن مسعود فرماندے نے حبر الامہ، اس امت دا سب تو بڑا عالم. یہ بچہ او بچہ جدے بارے مولا علی فرماندے نے کہ جدو قرآن دی تفسیر کردا ہے تو انج لگدا ہے جویں باریک پردے پیچھے چھپ کے خدا دے راز پہ ویکھدا ہے. یہ بچہ او بچہ جڑا میرے نبی دے چاچا حضرت عباس دا پتر حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما ہے. او لاہوریو سچی دسیو او جڑا محمد دی کھجور دی گٹک چوس لوے او تے امت دا بڑا ہی عالم بنے تے جڑا چوسے ہی محمد دی زبان، وہ جڑا بھائی چوسے ہی محمد دی زبان پھر وہ دے علم دے کیا کہنے. وہ علی نہ بنے تے ہور کون بنے؟ وہ جڑا چوسے ہی محمد دی زبان. اجازت ہوئے تے گل سنا دے. اجے میں شروع ہویا قرآن تے صاحب قرآن میں کٹھا سنا رہے تو انہوں انہوں دا رنگ اڑ گیا کہ لگتا ہے آسی صاحب فجر پڑھا کے جانا ہے. نہیں بندے پھر بھی متھے لگنا ہوں دا بھائی، میں جان جلدی چھڑ دے وانگا. توجہ یا علی یا رسول اللہ یا علی. ایک بندہ امام حسن کو لایا تو کہنے لگا حضور میرے گھر اولاد ہے، بیٹیاں ہیں، دولت بڑی، پتر کوئی نہیں، وارث کوئی نہیں، تو دعا کرو تے نالے وظیفہ دیو اللہ پتر دیوے. علی دے پتروں پیران دے پیروں کو وظیفہ دیو. اے دا مطلب ہے آ جڑے سنی پیران کو وظیفے لین جاندے نا، اے سنی اج دے نہیں جاندے، اے چرک نہیں پہ جاندے نہیں. امام حسن بندہ کہنے لگا بیٹیاں نے دولت بڑی تے وظیفہ دیو اللہ میں نونا کو پتر دے. حضرت امام حسن لو پیران دے پیر دا وظیفہ لے جو علی دے لال دا. مولا علی دے بیٹے حضرت امام حسن مجتبہ نے فرمایا استغفر اللہ پڑھیا کر. کی پڑھنا ہے؟ صوفیاء فرماندے نے جڑے میاں بی بی روزانہ 1100 مرتبہ استغفر اللہ اس نیت نہ پڑھن کہ اللہ بیٹا دے وے، اللہ ضرور بیٹا عطا کر دے. وہ بندہ گیا کو ہور آ گیا، انہیں آکھا جی میری کمائی چ برکت کوئی نہیں تو میں کو وظیفہ دیو. امام حسن نے انہوں بھی فرمایا تو بھی استغفر اللہ پڑھے کر. اے تو آڑا دل کر دینا کمائی چ برکت ہو جائے. روزانہ نوجوان ہوتے ہیں آسی صاحب کمائی بڑی کرنا پوری نہیں پہندی، پتہ نہیں پیسے جاندے کدھر نے. سن امام حسن دا وظیفہ انج کریا کرو، کام کر دے استغفر اللہ پڑھ دے رہا کرو، ہاتھ کار وال تے دل یار وال. پھر ویک تیری کمائی چ برکت کی نہیں ہوندی. بے شک کمائیں گا تھوڑے تے برکت نہیں ہو جائے گی، تیرے پیسے بھی بچ جاون گے تے کام سارے ہی ہو جان گے، قرضے بھی اتر جان گے. استغفر اللہ. وہ بندہ ٹر گیا، تھوڑا ایک ہور آ گیا، انہیں آکھا میرے گھر چ بیماری نہیں جاندی کو وظیفہ دیو. امام حسن نے فرمایا تو بھی استغفر اللہ پڑھیا کر. وہ گیا کو ہور آ گیا، انہیں آکھا میں نا زمیندار تے میری فصل نہیں ٹھیک ہوندی کو وظیفہ دیو. امام حسن نے فرمایا استغفر اللہ پڑھیا کر. وہ گیا کو ہور آ گیا، انہیں عرض کی لاجپال بارش نہیں ہو رہی، فرمایا استغفر اللہ پڑھیا کر. یہ 5 بندے گئے نا تے امام حسن دا مرید کول بیٹھا سی. انہیں عرض کی تھی سونے ہاں یہ بیماریاں 5 تے دوائی ایک ہوئی، بیماریاں 5 تے دوائی ایک ہوئی. امام حسن نے فرمایا دوائی میں کولوں نہیں دیتی، میں رب دے قرآن ہی جو دیتی ہے. انہیں آکھا جی قرآن کی کہندہ ہے. انہیں امام حسن نے 2 آیات پڑھیاں. آنکھو تے میں بھی پڑھا. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. آپ نے فرمایا اللہ کہتا ہے استغفروا ربکم انہو کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا. فرمایا اللہ دے قرآن نہ 5 بیماریاں دا ایو علاج دسے آئے. انہیں عرض کی دی لاجپالا تیری بڑی شان ہے، ہر گل دا جواب قرآن چو دیں دے ہو. فرمایا کیوں نہ قرآن چو جواب دے وہاں او دی زبان چوستا رہا کہ دے اتے قرآن نازل ہوتا رہا. جنہ زبان چوسی ہونا دا آ حالے تے جی دی زبان چ رب بولے. بولو یار سبحان اللہ. آج مسلمانہ دے گھراں چو گانے دی آواز آن دی ہے گلی ویچ. کدے ویلا سی جدو اسی چھوٹے سا نا تے اسی صبح گلی چو گزر دے ساں تے قرآن دی آواز آن دی سی. کوئی نہ کوئی مائی تے بابا گھر چ بیٹھ کے قرآن پڑھ دا سی تے گلیاں چو قرآن پڑھن دی آواز آن دی. آج مسلمان دے بیڑے چو
انڈیا دے گانے دی آواز آندی ہے میں نے سچی دسیو پڑھے لکھے بیٹھے ہو اور یار جیڑی ماں اپنے بچے نو دودھ پلان دیا انڈیا دی فلم ویکھ دی ہوئے اس ماں دا پتر بڑا ہو کے ولی بنے گا او ایک ماں ہوندی سی او جڑی کھدر دی چادر لے کے تے تہجد دی نماز پڑھ دی سی تے سویرے اٹھ کے نالے لسی رڑک لیندی سی تے نالے سورہ یاسین زبانی پڑھ لیندی سی پتر بڑا ہو کے بابا فرید بندا ہوندا سی کدے وہ کھدر دی چادر والی ماں آ جائے نا پھر کدے وہ ماں آ جائے تے فرید تے نہیں ہونا کوئی غلام فرید تے آوے پر جے کدے وہ کھدر دی چادر والی ماں واپس آ جائے اپنے گھراں چ قرآن پڑھو بغداد دے اندر ایک بچہ چھوٹی عمر چ یتیم ہو گیا باپ دا سایہ جاوے نا تے ماں دا دل پتہ کی کردا میرا بچہ جلدی جلدی کم سکھ لوے تے اے بچہ جلدی کما کے کچھ لے آوے بچہ یتیم ہو گیا تے مائی انگلی نہ لگا کے نا تے او دھوبی دی دکان تے لے گئی تے ماں جا کے دھوبی نو کہنے لگی یتیم ہو گیا ہے انہوں جلدی ذرا کم سکھا دیو دھوبی نے بچے نو آکھیا کہ بیٹا کل آ جائیں ہن ماں نے صبح نا بچے نو کنگھی کر کے پیار کر کے تے بچے نو دکان تے بھیجا دھوبی دی بچہ دھوبی دی دکان تے جا رہا تے اچانک رستے چ ایک مدرسہ آیا اندر قرآن پڑھن دی آواز پئی آوے بچے نے بیکھیا تے اندر او تھے بیٹھ کے تے کوئی بچہ قرآن پاک ناظرہ پڑھ رہا ادھر کلاس حفظ دی ادھر کلاس حفظ دی ادھر کس کوئی فقہ پڑھ رہے ادھر کوئی حدیث پاک ادھر تفسیر دا سبق جاری ہے بچے نے بیکھیا کہ میرے ہم عمر بچے تے قرآن تے حضور دا دین پہ پڑھ دینے تے میں دھوبی دی دکان تے جا رہا سارا دن بچہ نہ سیڑیاں تے بیٹھ کے نہ مدرسے تے بچہ نو ویکھ کے گھر آ گیا اگلے دن ماں نے پھر بھیجیا بچہ جدو مدرسے دے کولو گزریا نا گلی وچوں تے نو قرآن دی آواز آئی تے بچے دا اگے جانو دل نہ کرے کل تے بچہ سیڑیاں تے بیٹھا نا تے آج اندر جا کے جتھے بچے ناظرہ قرآن پہ پڑھ دے سنا بچہ اتھے جا کے بیٹھ گیا مدرسہ کون ہے کدھا ہے امام الائمہ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ تعالیٰ علیہ سارا دن بچہ قرآن پڑھ کے گھر آ گیا تیسرے دن ماں نے بھیجیا بچہ پھر مدرسے تیسرے دن دھوبی نے گھر پیغام بھیجیا کہ مائی آج 3 دن گزرے تیرا بچہ کام تے نہیں آ رہا ماں نو فکر لگی کہ بچہ کدھر آوارہ تو نہیں ہو گیا ماں ڈھونڈ دیا آج مدرسے جھاتی ماری تے بچہ اندر بیٹھ کے قرآن پہ پڑھے ماں نے منہ تے تھپڑ ماریا تھپڑ مار کے کہنے لگی مولوی بننا ہی آپ بھی بھوکا مرے گا تے منو بھی مارے گا یتیم ہے جا کم سکھ پتر مولوی بن کے قرآن پڑھ کے کی ملنا ہے جا بچے سبق پڑھتے جا بچے جا کے نہ تے جا کے تو بھی کلو کم سکھ امام ابو حنیفہ بے کے فرمان لگے مائی نہ مار بچے نو فرمان لگے مائی آج تینو قرآن پڑھ دا اٹھا کے لے چلی ہیں پر یاد رکھی کدے ویلا آوے گا تیرا پتر بادشاہ دے تخت تے بیٹھ کے نا تے پستے دا ملک شیک پیا کرے گا تسی نہیں بولے سبحان اللہ شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات امام ابو حنیفہ نے فرمایا میری ولایت دی نگاہ ویکھ رہی ہے ویلا آوے گا کدے تیرا پتر وقت دے بادشاہ دے محل دے وچ او دے تخت تے بیٹھ کے پستے دا ملک شیک پیا کرے گا ماں نے تھپڑ ماریا بچے نو لے گئی جا کے دھوبی دی دکان تے چھٹیا اگلے دن بھیجا تے بچہ پھر مدرسے ماں نو پتہ لگ گیا تے ماں نے آکھیا جا بن مولوی تے جا بھکا مار ساڈے زمانے چ بھی لوگاں دے ذہن چ تصور ہے مولوی بھوکا مر جاندا ہے مولوی نہیں بنانا آ جڑے میرے پیچھے بیٹھے نے یہ سارے مولوی نے نا تے اینا رب دا اینا تے فضل ہے تسی سوچ بھی نہیں سکدے او پیر سید شبیر حسین شاہ صاحب حافظ آبادی فرماندے ہوندے سن مولوی جنیاں موجاں کردے نے چودھریوں نو پتہ لگ جائے انہاں نو جو ہارٹ اٹیک ہو جائے جنہیں مولوی موجاں کردے نے الحمدللہ اور چودھری دا کمی نہیں مانتے جڑا محمد عربی دا کمی ہوگے گرامی قدر حضرات بچہ پڑھتا رہا انہیں قرآن مجید حفظ کیتا درس نظامی مکمل کیتا قرآن پڑھیا تفسیر پڑھی حدیث پڑھی شروحات پڑھیاں فقہ پڑھی بچہ بڑا عالم دین بن گیا جس دن دستار بندی ہوئی نا اے جنے میرے حافظ قرآن دوست نے جدو دستار بندی ہوئی تے ماں پیانو کنے چاہ چڑھ دینے آج میرا پتر حافظ قرآن بنے مٹھائیاں بن دے دیگاں پکا کے بن دے قاری صاحب دیاں خدمتاں پھلان دے ہار پان دے پر اس بچے در کوئی بھی نہیں آیا وہ بچہ یتیم ہے تے ماں پہلے ہی ناراض ہے کیوں مولوی بنے
جب بچے دے سر تے امام ابو حنیفہ نے دستار بندی کی تو انہوں عالم دین دی سند عطا کی نا تے بچہ ٹوٹے دل نال بغداد دی گلیاں چایا بغداد دی گلیاں چ پھردا بچہ جدو گھر آیا نا تے گھر دے قریب آیا تے ویکھیا آپ دا گماڈی ایک یہودی سی وہ یہودی اپنی مکان دی دیوار گلی چ پیا بناوے یعنی گلی نو گھر چ شامل کر کے نا تے گلی چھوٹی تے گھر بڑا کیا کرے آپ نے فرمایا تینوں شرم نہیں آ رہی وہ گھر بڑا کری جا رہے ہیں تے گلی چھوٹی کری جا رہے ہیں وہ کہنے لگا گزر جا تیرے گزرن جوگی بڑی جگہ ہے جدو تیرے سونے تے چاندی دے اونٹ لدے آئے نا تے اونا کلو نہ گزریا گیا تے میں اپنے گلی بڑی کر دے مانگا تے اپنی دیوار ہٹا لمانگا انہیں میں نہ ماریا آپ گھر گئے جا کے امی نو آکھے امی جی مبارک ہوئے میں جو عالم دین بن گیا آج میری دستار بندی ہوئی تے اما جی بھوک لگی کچھ روٹی دیو کو کھانا امی نے نا سکی روٹی دیتی آکھے اما جی کو تازی روٹی تے ماں بڑے غصے چ میں نہ مار کے کہنے لگی ادو آکھے اسی کم سکھ لے اج کچھ کما کے لیاؤں دو تو میں تینوں زردے تے پلاؤ تے بریانیاں پکا کے کھلان دی میں تے غریبی نکلو آج سکی روٹی ہے ماں نے بھی میرا مارے چپ کر کے باہر نکلے نا اے بچہ کون ہے اپنے وقت دا امام الائمہ حضرت امام ابو یوسف باہر نکلے نا تے آپ بغداد دی گلیاں چا پھر دے تے بغداد دی گلیاں چا جی میں کرفیو لگ گئے کوئی انسان نظر ہی نہ آوے ایک چوک چک فوجی کھڑا انہوں فرما لگی لوگ کتھے گئے انہیں آکھے تینوں نہیں پتا بغداد چکی ہو گئے فرما نہیں کہنے لگا وقت دے بادشاہ ہارون رشید نے اپنی بیگم نو طلاق دے دیتی ہے ہن صلح کران واسطے سارا شہر بلایا گیا ہے مسئلہ حل نہیں ہو رہا امام ابو یوسف گئے تے محل وچ ویکھیا تے سارا بغداد کٹھا ایک سائیڈ تے علماء بیٹھے آپ جا کے نا تے علماء چ بیٹھ گئے پوچھا مسئلہ دسو میں حل کرنا انہاں کہا او ایتھے بزرگ علماء بیٹھے نے او منڈیا چپ کر کے بیٹھ جائے تو اجے نواں مولوی بنے ہے انہاں فرمایا نا علم کسے دے باپ دی میراث نہیں رب دے وے تے بچے نو عطا کر دے وے اٹھ کے کھڑے ہو گئے تے فرمایا بادشاہ مسئلہ دس میں حل کراں گا بادشاہ نے دیکھا چھوٹا جا بچہ تے دعویٰ بڑا کر دیتا اتنے بزرگ علماء بیٹھے نے مسئلہ حل نہیں ہو رہا آکھیا میں کراں گا بادشاہ نے آکھیا شرط ہے کہ مسئلہ قرآن چوں حل کرنا ہے فرمایا کراں گا آکھیا مسئلہ کی بادشاہ نے آکھیا میں تے میری بیگم کٹھے بیٹھے تے میں اپنی بیوی نو ناز نہ لاکھیا کہ تو کڈی خوش بخت ہیں کہ تیری ایک جنتی مرد نہ شادی ہو گئی بڑیاں پھر بڑیاں ہوندیاں نے بیگماں پھر بیگماں ہی ہوندیاں بیوی تانا مار کے کہنے لگے مینوں پتہ تو جڈا کو جنتی ہے بادشاہ نو غصہ آ گیا انہیں آکھیا جے میں جنتی نہیں نہ تے تینوں طلاق ہے تو کو جنتی کر لے بعد چو غصہ ٹھنڈا ہویا تے پتہ لگیا میں تے بیگم نو طلاق دے بیٹھا علماء نو بلایا آکھیا جے تے بادشاہ جنتی ہے پھر تے طلاق نہیں ہوئی جے دودھ کیے تے پھر طلاق ہوئی کیونکہ بادشاہ نے آکھیا تھی جے میں جنتی نہیں تے پھر تو انج کر لے کچھ جنتی نہ جا کے شادی کر لے حضرت امام ابو یوسف نے فرمایا بادشاہ میں مسئلہ حل کر دینا تے قرآن ہی چکراں گا بس میرے ایک سوال دا جواب دے کہنے لگا جی فرماتے نو عرصہ گزر گیا لوگاں دے فیصلے کرنا تو بادشاہیں تیری عدالت ایک غریب آیا ہوئے تے ایک امیر آیا ہوئے فیصلہ تو غریب دے حق چی کرنا ہوئے سچا بھی غریب ہوئے سفارش امیر دی آ جائے کہ تو رب کو لو ڈر کے غریب دے حق چی فیصلہ کیتا ہوئے بادشاہ کہنے لگا بڑی وارے جایا کہ بڑے بڑے امیران دیا سفارش آئیاں پر میں رب دے خوف دی وجہ تو غریبان دے حق چی فیصلے کیتے آپ نے فرمایا پھر طلاق نہیں ہوئی تو جنتی ہیں علماء نے آگیا گل انج نہیں گل قرآن چو کرنی ہے اس ویلے امام ابو یوسف نے قرآن دی ایک آیت پڑھی پڑھا یار بولو سارے سبحان اللہ آپ نے رجال فرمایا اللہ فرماتے والی من خوف مقام ربہ جنتا پروردگار نے فرمایا نماز پڑھے کہ جنت دیواں گا روزہ رکھے کہ جنت دیواں گا حج کرے کہ جنت دیواں گا میرے کولوں ڈر جا میں دو جنتاں دیواں فرمایا بادشاہ
بادشاہ دا مطلب ہے تو رب کو ڈر گیا، ادا مطلب ہے تو جنتی ہے، تینوں رب دو جنتا دے گا، طلاق نہیں ہوئی۔ لو جی بادشاہ نے آکھا ڈھول بجا دیو، ڈھول بج گئے، تبلے بج گئے۔ بادشاہ نے حکم دے دیتا پورے بغداد دی دعوت کرو، زردے پکاؤ، بریانیاں پکاؤ، پلاؤ پکاؤ، سارے بغداد دی دعوت کر دیتی گئی۔ علماء نو انعام دیتے گئے، سونے چاندی نال تول کے دیتے گئے۔ علماء چلے گئے، عوام کھانے کھا رہی تے امام ابو یوسف نو پکڑ کے نا تے بادشاہ اپنے محل اپنے جڑے بڑے تخت آیا تے امام ابو یوسف نو تخت اپنے نال بٹھایا۔ ایک شربت آیا، آپ نے پہلے گھنٹ پی کے تے بادشاہ نو فرماندے نے بادشاہ اس شربت تے بڑا لذیذ ہے، یہ کیڑا شربت ہے؟ بادشاہ نے آکھیا اے پستے دا ملک شیک ہے، سانو بادشاہاں نو بھی کدے کدے نصیب ہوندا ہے۔ امام ابو یوسف دی چیخ نکل گئی تے رو کے فرمان لگے واہ ابو حنیفہ، شربت میں اج پینا سی تے تو انہیں سال پہلے ہی ویکھ لیا۔ جدو امام ابو یوسف بحال چ ٹرن لگے تے بادشاہ نے آپ دے نال جلوس بھیجیا، پلاؤ بھی دیتا، بریانیاں تے زردے پلاؤ دے اونٹ لدے بھیجے تے نال سونے تے چاندی دے اونٹ لد کے انعام دیتا۔ امام یوسف جد ابو یوسف آرے جدو گلی وچ آئے تے نال جلوس، نال سونے چاندی دے اونٹ تے او یہودی اجے دیوار پہ بنائے، او دی دیوار نہ ٹھوکر مار کے کہنے لگے چکے اپنی دیوار، آ بیخ میرے سونے چاندی دے اونٹ آئے نہیں، چھک اپنی دیوار۔ انہیں دیوار ڈھائی، امام ابو یوسف اونٹ لے کے گھر آئے نا کہ آگے اپنی امی نو کہہ لگے امی جی کمرہ صاف کرو، تو ساتھے میں نے سکی روٹی کھوائی پرو، بیکھو میں دیکھا لے کے آیا آج، آو بیکھو میں زردے پلاؤ لے کے آیا ہوں، آو بیکھو اما جی میں سونے چاندی دے اونٹ لدے لے کے آیا ہوں۔ ماں نالے کمرہ صاف کر دی ہے، نالے روندی ہے، نالے رو کے کہن لگی وے پتر آؤ یہ کیڑا کاروبار کرے آئے، انی جلدی انیاں کمائیاں لے کے آگے ہیں۔ ہاتھ جوڑ کے کہن لگے اماں کیڑا قرآن پڑھا تو منع کر دی رہی ہیں، اجے دیو دی ایک آیت پڑھی ہے، اللہ اینا دیتا ہے پورا قرآن پڑھا رب کنا کو دے وے۔ کیا بات ہے، مل کے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ کون بولو سبحان اللہ۔ ایدہ مطلب ہے قرآن ایڈا وفادار ہے تو کدے پڑھ کے تے ویخ، کدے قرآن نال یاری لگا کے تے ویخ، جتھے دنیا دے یاران دی یاری مک جاندی ہے نا، اگے قرآن دی یاری شروع ہو جاندی ہے۔ جے تسی چاہندے ہو تواڈیاں قبراں میں منور ہوون تے تواڈیاں قبراں تے قرآن پڑھیا جائے، اپنی اولاداں نو قرآن پڑھا کے جائیو۔ اب محفل اس گل دا ثبوت ہے کہ قرآن وفادار ہے، جڑا قرآن پڑھاندا چلا جائے او دے بعد او دے واسطے قرآن ہی پڑھیا جاندا ہے۔ یہ محفل ایسے بعد دا ثبوت ہے۔ میں پھر کدے آیا تو تانوں انشاءاللہ حضرت دائی قلبی والا واقعہ بھی سنا دیں۔ اچھا جی جی سنانا جی، لو جی حافظ یوسف صاحب کہندے نے حضرت دائی قلبی والا واقعہ ضرور سنا کے جا، سنا دے وہاں جی سبحان اللہ کو۔ بھئی انج دی سبحان اللہ نہیں سنایا جاندا، ہور اونچا بولو سبحان اللہ۔ ہن تہاڈے تے لنگر دے درمیان میں زیادہ دیر حائل نہیں رہنا۔ نبی پاک مدینے دی گلی چو گزرے تو سونا جا نوجوان ملے جدہ نام داہیہ قلبی۔ حضرت علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ بخاری شریف دی شرح فرماندے نے اتنا حسین سی کہ اپنے چہرے تے نقاب رکھدا سی تاکہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے۔ شیخ محقق علامہ عبدالحق محدث دہلی رحمت اللہ علیہ فرماندے نے وہ اتنا حسین سی کہ وہ خدا جانے کیا مانگتے ہیں، کبھی بیٹھ کر التجا کر رہے ہیں، کبھی ہاتھ اونچے اٹھا مانگتے ہیں، الہی رحم کر دے امت پہ میری، وہ اس کے سوا اور کیا مانگتے ہیں۔ میرے نبی رات نو دعا کی تھی تے دعا جا کے داہیہ قلبی دے کلیجے چ لگ گئی۔ صبح ہوئی تے داہیہ قلبی روندے میرے نبی دے قدمہ چاہ گیا، کہنے لگا مدینے دے قریب میرا گاؤں ہے، 700 افراد دے قبیلے دا سرداراں، میں کلمہ پڑھ لیا تے سمجھو 700 لوگوں نے پڑھ لیا، میں نے اللہ دا پیغام سناؤ۔
نبی کریم نے اللہ دی وحدانیت اپنی ختمی نبوت دا اعلان سنایا. داہیہ کہنے لگا کلمہ تے پڑھ لواں پر گناہ بڑے کیتے تواڈے رب نے معاف نہیں کرنا. فرمایا تو میرا کلمہ پڑھ, میرا رب نال ایگریمنٹ ہے جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہندا. انہیں کلمہ پڑھیا تو روئی جا رہے. فرمایا کیوں رونا ہے؟ عرض کی ہے حبیب داور صلی اللہ علیہ وسلم ایک گناہ یاد ہے تیرے رب نے او نہیں معاف کرنا. فرمایا او بھی سنا. عرض کی ہے سید عالم صلی اللہ علیہ وسلم میں جس قبیلے دا سردار اسی پتر پالے نے تو بیٹیاں زندہ ہی دفن کر دینے ہیں. میں اپنے قبیلے دی 70 بچیاں زندہ دفن کر کے آیا. میرے آقا زاروں کے طور روپے آج بھی تسا معاشرے کدے ویکھیا کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں یکے بعد دیگرے ہومن نا تے کئی محلے دار آ کے کہندے نے بڑا افسوس ہویا تواڈے گھر پھر بیٹی پیدا ہو گئی. چند دن قبل ایک بچی جوان دم کرامن بچی نو آئی تے روئی جاوے. میں پوچھا بیٹی کیوں رو رہی؟ کہنے لگی حافظ جی میری بیٹی پیدا ہوئی تے میرے شوہر نے میں نے طلاق دے دی تھی. وہ کہندہ بیٹی کیوں پیدا ہوئی؟ بیٹی دے ہوں تے افسوس کرنے والے آ اس نبی دا کلمہ پڑھے جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی تے فرشتے مبارکہ دینا ایسانی. قرآن مجید چلا فرما رہے یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور. اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دے ماں تے جنوں چاہاں بیٹے دے ماں. قرآن وچ رب نے پتراں دا ذکر بعد وچ کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا. فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ. فرمایا قیامت نے قربان ہون والیاں تے قتل ہون والیاں بچیاں باپ دا گریبان پکڑ کے پوچھن گیا بابا انہوں کیوں مارے اسی؟ اس دن باپ کو رب دے سامنے کوئی جواب نہیں ہوئے گا. جبریل آئے تھے آ کے عرض کی تھی یا رسول اللہ روو نہ انہوں کہہ دیو پچھلے گناہاں دی معافی ہے تے آئندہ نہ کری. معافی مل گئی داہیہ پھر رو رہے. فرمایا ہن کیوں رونا ہے؟ عرض کی تھی سید عالم آج بھی گناہ یاد ہے تیرے رب نے وہ نہیں معاف کرنا. فرمایا وہ بھی سنا. عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچی بچے دی ولادت دا ویلا سی. میں ہندوستان تجارت لی جا رہا تے بیوی نو کہہ کے گیا میں بڑے سال دے بعد ہونا ہے پتر ہویا تے پالمی تے بیٹی ہوئی تے زندہ دفن کرا دی. یا رسول اللہ میں چلا گیا کئی سال دے بعد میں گھر آیا تے آ کے دروازہ کھڑکایا. ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی میں نے پوچھ دی تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ تیاں والے ہوئے نا تیاں نو پیوان تے بڑے مان ہوں دے جے. وہ کہتے غور کیتا جے کو بھائی اپنی چھوٹی بہنوں جھڑک مارے تے بچی رو پوے تے باپ کہندہ نا جھڑکا مارو تو اڈا کچھ نہیں کھان دیئے دا پیو جے جوندہ ہے. اس ویلے دیاں دل چے کہہ دیا ربا میرا باپ جوندہ ہی رہے. تسی محفل تے آئے ہو تے بیٹی نو کدرے آکھئے نا کہ بیٹی میرے کپڑے استری کر دیتے. بچیاں جلدی جلدی پوچھ دیا ابو جی کتنے چلے ہو؟ باپ دسے نا کہ بیٹا میں شادی تے چلے ہاں میں محفل تے چلے ہاں میں ختم تے جا رہے ہاں فلاں جگہ جا رہے ہاں. تے بیٹیاں جلدی جلدی پوچھ دیا نے ابو جی کدوں آؤ گے؟ وہ جڑا پوچھ دیا نا کدوں آؤ گے اس سوال دے پیچھے بیٹی دا درد ہے کہ جب تک ابو نہ آئے میں نو نیند نہیں آنی. باپ گھر ہوئے بھائی گھر ہو مننا تو بیٹیاں بڑا تحفظ محسوس کر دیا. باپ تے بھائی گھر نہ ہو من تے بچیاں غیر محفوظ سمجھ دیا اپنے آپ نو. اس واسطے ابو نو جان دیا پوچھ دیا ابو جی کدوں آؤ گے کدوں آؤ گے؟ وہ بچی جنہیں باپ وکھے نہیں انہوں تے باپ دیا اڈی کا سننا. جدوں نے پوچھا نا تو کون ہے تے بچی نے اپنا نام نہیں دسیا. کہنے لگے ہونے والے میں اپنے ابو دی بیٹی ہوں میں اپنے باپ دی بیٹی ہوں میں اس گھر دے مالک دی بیٹی ہوں. عرض کی تھی سونیا میرے لباں چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک ہوں. عرض کی تھی کملی والے نہ آکھیا بچی نہ میریاں لتانوں جفا مار لے آؤں. تو رو کے کہنے لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں. عرض کی تھی کملی والے بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نے پوچھے کون ہے؟ او دی ماں نے ہاتھ جوڑ لے کہنے لگی دائیو مری نہ
تیری بیٹی ہی اپنی ماں دی جوان ہے عرض کی تھی کملی والے بچی دی صورت میرے نال مل دی ہے میرے خون نے کھولا مارے آؤ دل کی تا بیٹی نو سینے نہ لگا لماؤ پھر خیال آیا لوگوں نے اکھنا ہے ساڑیاں دفن کردہ رہے ہیں اپنی نو سینے نہ لگا کے رکھے آؤ اپنی بیوی نو یقینو تیار کر دفن کرے آؤ کوئی میں نو بیٹی دا باپ نہ یکھے عرض کی تھی سونیا دی ماں نے قدم پڑ لے کہن لگی دا یا مرینا اے دی ماں مر جائے گی بڑے چھاوانل پال دی رہی آؤ عرض کی تھی سونیا بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل بل جا رہے آؤ وہ بیٹی راج میرا موسم دی ہے میں نو پیار کر دی ہے نہ لکھن دی بابا کتے ٹر گیا سے نہ تے تیریاں رواں ویخ دی رہی آؤ وے بابا آگے میرے پاس کھلونے بھی لگے نہیں آیا آجا بازار میں نو کھلونے لائے دے آجا نویں جوڑے لائے دے کدے نان کے نہیں گئی آجا نان کے لے جاؤ عرض کی تھی سونیا بچی نو میرے آمد چاہ چڑے نہیں میں بچی نال بول دئی نہیں کملی والے جنگل آیا بچی نو دھپے بٹھا کے دی قبر کھود رہے آؤ وہ بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دیئے میں نو پانی پھیلن دیئے نالے کن دیئے بابا چھامیں آجا بڑے سالہ دا تھکے آیا ہیں آجا گھر چلنے آؤں عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں کملی والی آؤں قبر تیار ہوئی بچی قریب آئی من قبر جو دھکا مارے آؤ بچی دیاں چیخوں نکل گئی آؤ میں مٹی پاندہ رہا انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا مرینا میں تے تیریاں رواں ویخ دی رہی آؤ وے بابا مرینا کہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آوانگی بابا مرینا میں جوڑے لیں مگ دی بابا مرینا کھلونے نہیں مگ دی بابا مرینا میں نانک بھی نہیں جاندی عرض کی تھی کملی والے ترسنا آیا میں مٹی پاندہ رہا بابا بابا کیا دی رہی اج بھی رات نو لیٹنا کرنا چھوڑیاں بابا بابا دیاں بازائیاں دیاں انہیں عرض کی تھی سونے آلے نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا یہ بھی نہیں کھندی مرینا تیری بیٹیاں مار جاؤ پر جاندی مار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونیا ترسنا آیا میں مٹی پاندہ رہا بچی دیا خریبے لایا انہیں آسمان بل وکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں روانگی آؤ کہن لگی ربا نہ سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نل لانا ہے کہن لگی آنا والے آؤ ذرا جلدی آ جا دھیاں مر چلیاں نے عرض کی تھی سونیا بچی دفنے ہو گئی میرے آقا انار ہیں سرکار دی داڑی تارے ہو گئی صحابہ دھاڑا مار کے رو رہے ہیں کسے آکے دیا چپ کر جاؤ کیوں پہ نبی نو رلانا ہے میرے آقا نے فرمایا دہیا آؤ ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں بھی کہیں کردی ٹر گئی کل بھی دوسری باری گل سنائی تے حضور نے فرمایا ایک باری پھر سناؤ تین باری گل سن کے سید عالم نے فرمایا سنو جنہوں رب دو بیٹیاں دے وے ایک حدیث چا فرمایا تین بیٹیاں امام ترمذی نے فرمایا حضور نے فرمایا جنہوں رب دو بہنہ دے وے فرمایا میری سنت سمجھ کے بہنہ تے بیٹیاں نو پال کے جوان کر کے شادی کرے فرمایا قیامت نو میرے اتنا قریب ہوئے گا جنت جمیں شہادت دی انگلی تے نال دی انگلی ہون بھی جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیانوں بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی
حضور آئے تے ماں دے قدمہ تھلے جنت، باپ جنت دا دروازہ، نیک بی بی جنت دی ساتھی، بہنا تے بیٹیاں جنت دی راہداری تے ٹکٹاں بن گئیاں. اے سارا فیضان